فرمایا میرے پیر نے میرے مرشد نے او میرے پیارے صحابیہ جویں آسمان تے چاند نو ویکھ دے ہو جویں آسمان تے چاند پیا نظر آندا ہے ایویں کل جنت دے اندر جنتی اللہ دا دیدار کرنگے او کڈا سونا سماؤ پر بہار ہوئے گا جدوں سونے اللہ جی دا دیدار ہوئے گا اوتھے اے ویکھ دے تسی آمین آکھنا ہے اوتھے اے ویکھ دے اے سدھو پورا دے رہن والے ہو اردا گرد آن والے ہو انشاءاللہ سارے اوتھے ہوواں گے انشاءاللہ سارے اوتھے ہوواں گے اوتھے ویکھ دے اے سارے ہون گے وچ جنتاں دے عجب